السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون
اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا۔ بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ قرآن مجید کلام الہی دے اندروں جو میں ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ پاک نے اج تو 1400-1500 سال پہلے جدو تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے لوگوں دے سامنے اللہ دا کلام پیش فرمایا، چاہیے تو ایسی کہ وہ پھلاں دیاں پتیاں نچھاور کر دے، لیکن انہوں نے اس قرآن سنان دے بدلے دے اندر پتھراں دی بارش کی تھی۔ مشرکین مکہ نے ہر حربہ استعمال کیتا ہے، آخر کار اس نتیجے تے پہنچے نے، انہوں نے کٹھیاں کر کے سب نو انہوں دے وڈیریاں نے اس بات کا حکم دیتا کہ قال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن۔ انہاں کافراں مشرکاں نے یہ سوچیا سمجھیا کہ محمد صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک دے اندروں جیڑا بندہ اللہ دا کلام قرآن سندا وے انہاں دا ہو کے رہ جاندا ہے، تے انج کریے کہ لوگاں نو اس تو منع کر دئیے کہ جدو محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ قرآن پڑھن تسی دھیان نال سنیا نہ کرو بلکہ شور مچا دیا کرو، لعلکم تغلبون، تاکہ تسی غالب آ جاؤ، کامیاب ہو جاؤ۔ اللہ پاک نے اے فرمایا کہ اے میرے محبوب پیغمبر، اے انج دیاں گلاں کردے نے، تیری زبان چو قرآن نہیں سنتے بد نصیب، حاملے قرآن دی زبان چو قرآن۔ اج تے قرآن دا اعجاز تے معجزہ ہے، گناہگار تو گناہگار بھی جس زبان دے اندروں قرآن پڑھ لوے اج بھی قرآن دے اندر تاثیر موجود ہے، تے جدو حاملے قرآن پڑھ دے ہون دے ادو تو پھر لوں لوں چ راسخ ہو جاتا ہوئے گا۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تسی انہاں نو اے کہو کہ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ او
کائنات دے لوگو جدوں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تانوں قرآن دی تلاوت سناندے نے، قرآن سمجھاندے نے، تواڈے سامنے قرآن میرا کلام پیش کردے نے، ادو توجہ نال سنیا کرو، تسی غور و فکر کر کے توجہ نال سن لو گے تے میں رب تواڈی حالت تے رحم کر دیواں گا۔ تے جدوں اللہ کسے دے رحم کر دے وے، شیخ عبد الحمید صاحب تشریف فرما رہے، میں تو کہا سی تسی جمعہ پڑھاؤ کہ جدوں اللہ کسے دی حالت دے رحم فرما دے وے نا، بڑے بڑے اہل علم نے موتی بکھیرے نے، لیکن اے سب تو اچھی مینوں بات لگی ہے کہ جندے تے اللہ رحم کر دے نا، اسی کہنے نا اللہ تیرے تے رحم کرے، یا اللہ تو ساڈے تے رحم فرما۔ فرمایا جڑے بندے تے اللہ رحم فرما دے وے ان دی ساری زندگی دی اللہ گناہ بھی معاف کر دیندا ہے تے انہیاں نیکیاں عطا کر دیندا ہے۔ کیسی آفر سی، کیسا پیکج سی انہاں واسطے کہ تسی محمد صلی اللہ علیہ وسلم دی زبانوں قرآن ذرا توجہ نال سنو تے قرآن تے غور و فکر کرو۔ اصل گل بنتی ہے غور و فکر نہ، سننے تو اسی بھی ہاں، پڑھنے اسی بھی ہاں، لیکن قرآن نے کیا ہے افلا یتدبرون القرآن، قرآن تے غور و فکر کرنا ہے، ریڈی میڈ پڑھنا نہیں دا، صرف ثواب واسطے نہیں، اپنی زندگی دی اندر انقلاب برپا کرنے واسطے۔ اللہ اکبر۔ فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ او کائنات دے لوگو تسی میرے محمد صلی اللہ علیہ وسلم دی زبانوں قرآن توجہ نال سنو گے تے میں تہاڈا رب تہاڈا خالق اور مالک کہہ رہا ہاں، میرا تہاڈا وعدہ وے قرآن توجہ نال تسی سن لو، قرآن دا احترام کر لو، دل و جانو قرآن تے محمد دی زبان دی تعظیم سکھ جاؤ تے میں رب دا تہاڈے نال وعدہ ہے لعلکم ترحمون، میں تہاڈی حالت رحم کر کے تہاڈی زندگی دے گناہ غلطیاں بھی معاف کر دیواں گا۔ اللہ اکبر۔ بلکہ انیاں نیکیاں عطا کر دیواں گا، لیکن انہاں دی بد نصیبی مکے والیاں دی۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہاں نے آکھیا نا اے محمد صلی اللہ علیہ وسلم دی زبانوں قرآن نہ سنیا جے، انہاں کہا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ اللہ اکبر۔ سوال یہ پیدا ہوتا ہے، بات یہ سمجھنے والی کہ اسی بھی قرآن دیاں کیڑا ساریاں پہ ماننے ہیں، اللہ ماشاءاللہ ایک نہیں مانتے، کچھ شاد و ناظریے قرآن تے مسلمانوں دا عمل ہے، قرآن تے عمل ہوئے تے مسلمان عزت دی زندگی گزارے۔ جنہاں نے قرآن تے عمل کیتا سی نا، وہ پھر بکریاں بھیڈاں دے چرواہے تے کسر و کیسرا دے محل جڑے انہاں دا نام سن کے لرز دے سن۔ اس مسلمان کو بلی نہیں ڈر دی، یہ آپ لوگوں کو دنیا کو یہودیاں عیسائیاں کو ڈردا پھردا ہے۔ اللہ اکبر۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ قرآن وہ کیوں نہیں سنتے یار؟ وہ کہندے سن کہ قرآن یہ سن لیا تے یہ قرآن نکلے محمد دی زبان چو صلی اللہ علیہ وسلم، حدیث بھی نبی پاک دی زبان مبارک چو، تے قرآن بھی نبی پاک نے سنایا ہے نا۔ اللہ اکبر۔
لہذا جے انہاں دی یہ گل من لئی تے پھر محمد صلی اللہ علیہ وسلم دی تابعداری دا بھی توق گل وچ پانا پے گا، غلامی دا پٹا اپنے گل وچ لٹکانا پے گا۔ تے جے انہاں دی غلامی کیتی تے پھر کہنا پے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ، سمجھ دے سن پھر اپنیاں مرضیاں مک جانیاں نے، اللہ تے اللہ دے رسول دیاں مرضیاں شروع ہو جان گیاں۔ او جڑے کتے ہن سانو آن کے ویکھن نا، میں کئی دفعہ سوچ رہا نا، وہ آکھن واہ جی انج دا تسی منن جویں دا تسی منی منی پھردے جے نا، جی انج دی گل ہوندی تے کوئی نہ کوئی دادڑ پھادڑ اسی بھی کر ہی لینا سی۔ اسی تو انہاں آندے نے سانو تو انہاں تے غلطی لگی ہے کہ جے بن گئے نا مسلم تے مسلم اس اونٹنی نو کہندے نے جندے نک وچ مالک نکیل پا کے ہاتھ چ پھڑ لوے، جتھے چاہے بٹھاوے جتھے چاہے چلاوے، اپنیاں مرضیاں مک گئیاں بس ختم۔ تے جے ہوندا کہ جتھے دیندار بننا ہوئے ماشاءاللہ مولوی صاحب مسئلے پوچھ کے نمازی صاحب ساہ نہیں لیندے، تے جے کتے اپنی خوشی غمی تے گھر وال کو مسئلہ جاوے تو پھر اکھاں میٹ لو۔ اللہ اکبر۔ وہ آندے سن کہ اس وجہ تو یار یہ دھیان نہ گل سن لی نا تو پھر قابو آ جانا سی۔ اللہ اکبر۔ ورنہ عقیدہ انہاں دا اج دے کئیاں بندیاں نالوں چنگا سی، اج دے مشرک نالوں بھی چنگا سی۔ او ابو جہل ابو لہب کافراں دا میں دی دلیل قرآن چو دیاں گا۔ شیخ تشریف فرما رہے ہیں عقیدہ انہاں دا پتہ کڈا چنگا سی انہاں نالوں، سارے نالوں تو نہیں، چلو جنہاں نو اللہ نے توحید دی دولت نال نوازے ہے۔ انہاں دا عقیدہ قرآن دے اندر 21 پارے دے اندر اللہ پاک نے بیان کیتا ہے۔ تسی آپے اندازہ کر لیا جے کہ انہاں دا عقیدہ ٹھیک سی یا اج دے کلمہ پڑھن والے مسلمان دا عقیدہ ٹھیک ہے۔ عقیدہ ایک بنیاد ہے، جویں کسے عمارت دیاں بنیاداں ہوندیاں نے، بنیاداں غلط ہو جان تو ساری عمارت غلط ہو جاندی۔ تے انہاں دا عقیدہ تے بنیاداں انہاں دیاں ویکھ لو کیڑیاں سن تے مسلمان دیاں کیڑیاں نے۔ اللہ دا قرآن ذرا سماعت فرماؤ، فرمایا فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ اللہ پاک پہ فرماندے نے او جنہاں نو تسی ابو جہل تے ابو لہب کافر کہہ کے پکار دے ہو، اے رب دا قرآن کہندا وے انہاں دا عقیدہ رب کولوں سن لو۔ اے تواڈے قرآن وچ ہی لکھیا ہے انہاں کافراں دا عقیدہ فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ، جدوں کسے کشتی تے سوار ہوندے سن، جدوں کشتیاں تے بیٹھدے سن، جدوں سواریاں تے سوار ہوندے سن، تے میں نہیں کہندا کاری لیاقت قصوری دی کی مجال ہے۔ اللہ پاکا فرماندے نے دعوا اللہ، مینو پکار دے نے یا اللہ سانو تو مولویاں دسیا وے او بڑے وڈے کافر تے مشرک سن، اسی مسلمان اسی جنت نو جانا میں، انہاں بد نصیباں جہنم نو جانا میں، انہاں تینوں منیا نہیں تینوں نہیں سن پکار دے۔ اللہ فرماندے نے دعوا اللہ، او مینو پکار دے نے لیکن کشتیاں چ سوار ہون تو بعد یا اللہ پھر اتوں اتوں پکار دے ہون گے۔ اللہ فرماندے نے مینوں اتوں دا بھی پتا وے تے وچوں دا بھی پتا وے۔
اے بندے بندیاں نو دا لا لیندے نے روزہ رکھیا کونی تے ایویں ہی بٹن کھول کھول کے پہ کہندا بلے بلے اج دا بڑا لگ گیا وے اج دا خیر ہو گئی ہے ظالم نے رکھیا بھی نہیں ہوندا تے جناب تماشے کر رہا وے اے بندیاں نو تے انج دا لگ جاندے نے لیکن اللہ فرماندے نے مینوں انج دا دا کوئی نہیں جے لا سکدا مخلصین لہ الدین او لوگوں اتوں نہیں او دل دیاں گہرائیاں دے اندروں مینوں آوازاں دیندے نے یا اللہ مشرک تے کافر پھر کیویں بن گئے فرمایا فلما نجاہم الی البر فلما نجاہم الی البر اذا ہم یشرکون جدوں ندیاں کشتیاں کنارے لگ جاندیاں نے تے پھر شرک کرن لگ جاندے نے جدوں سواری تے بیندے نے میرے تو علاوہ کسے دا نام نہیں لیندے ادوں کہندے نے او لوگوں ایتھے کم آ سکدا ہے تے محمد دا اکلا رب ہی کم آ سکدا وے لیکن اج دے مشرک نہیں ہوندے کن کتر کے رکھ چھڈے نے اج تیری سواری ٹرن لگے اڈے دے اندروں فلیں کوچ نکلن لگے بس جا رہی ہے ہینو سی جا رہی ہے جناب گڈی چلن لگی ہے ایک مسلمان کلمہ پڑھن والا کہندا خوش نصیب یا اللہ تیری سپردی دوسرا کہندا یا اللہ یا رسول اللہ تہاڈی سپرد جے تیسرا کہندا یا پنجتن پاک تہاڈی سپرد جے اللہ اکبر کوئی کہندا یا علی تہاڈی سپرد ایک کہندا یا غوث الاعظم تہاڈی سپرد جے اے پیر عبد القادر قادر جلانی خیال کرے جے میں جناب دا مرید ہوں تہاڈی سپرد جے اللہ اکبر او کافر تے مشرک سن لیکن اللہ تو علاوہ کسے دا نام نہیں سن لیندے دعو اللہ مخلصین لہ الدین او دل دیاں گہرائیاں دے اندروں اللہ پاک نو بلاندے سن اللہ نو آوازاں دیندے سن فلما نجاہم الی البر او تا شرک ادو کردے سن جدوں انہاں دیاں کشتیاں کنارے لگ جاندیاں سی جدوں منزل مقصود تے پہنچ جاندے سن لیکن مسلماناں تیری مسلمانی تو قربان جاواں وضع میں تم ہو نصارہ تو تمدن میں حنود یہ مسلمان ہیں جنہیں دیکھ کر شرمائیں یہود اللہ اکبر تے مارزے کر رہا مسلمان دے کول اتنا بڑا خزانہ قرآن والا اللہ اکبر نبی پاک دے فرمان والا صرف مسلمان کولو اندے تے عمل ہی نہیں کیتا جا رہا اللہ دی قسم میں تا سوچو وچار کر رہا سا اس ذلت کیوں میں مسلمان واسطے اور ذرا پچھے نظرہ مار کے دیکھ لو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام والا اللہ اکبر اللہ پاک نے انہاں نو یہ توفیقاں عطا کیتیاں نے انہاں جو سنیا سمینا و اطعنا انہاں سنن تو بعد فوراً تابعداری کیتی ہے اللہ پاک نے انہاں دیاں قدر و قیمتاں بڑھا چھڑیاں نے انہاں دے متعلق فرمایا صلوات من ربهم ورحمہ اولئک علیہم صلوات من ربهم ورحمہ اللہ اپنے نبی دے اپنی رحمتاں کر داوے نبی دے متعلق دا اے فرمایا نا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ
وسلموا تسلیما۔ لوگو میں بھی اپنے نبی دے درود بھیجنا وا، میرے فرشتے بھی بھیج دینے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایمان والیو تسی بھی بھیجیا کرو، لیکن طریقے وکھرے وکھرے نے۔ تسی درود ابراہیمی پڑھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق پڑھنا میں۔ اللہ اکبر۔ تے میں قربان جاواں قرآن دا جملہ شیخ نبی دے متعلق دا صلاۃ و سلام تے اللہ دیاں رحمتاں دا اللہ پاک نے وعدہ کیتا وے تے اے دا قرآن دی ایت دس دیے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ جتھے سونیا میں تیرے تے سلام بھیجنا وا، جتھے تیرے تے رحمتاں کرنا وا، جتھے تیرے تے مہربانیاں کرنا وا، انہاں تیرے منن والے ساتھیاں تے بھی میں رحمتاں بھیج دیتا۔ اللہ اکبر۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ ایک او بندے نے جنہاں تابعداری کر کے وکھائیے، جو تسی انہاں نو قرآن پڑھ کے سنایا وے، انہاں نے سنن تو بعد سمینا واطعنا اطاعت کیتی۔ اللہ اکبر۔ لیکن مسلمان اج دے کول قرآن موجود ہے، انہیں صرف خیر و برکت دی وجہ یہ دی سمجھیے، خیر و برکتاں تاں قرآن دیاں بڑیاں نے، لیکن اے مسلمان قرآن تے غور کیوں نہیں کردا؟ افلا یتدبرون القرآن۔ او لوگو قرآن تے غور و فکر کر کے عمل پیرا ہو جاؤ، تہاڈی دنیا اور آخرت سور جاوے گی۔ اللہ اکبر۔ اج تو 1400-1500 سال پہلے بھی او مکے والے مشرک کافر قرآن تو ہی یرک دے سن۔ اج دا کافر یہودی بھی قرآن تو یرک دے، اج بھی وہ سمجھتے ہیں کہ قرآن انہاں دے بچیاں دے دل و دماغ چ بھی نہ صحیح طرح جائے۔ کھاندے پیندے لوگ جڑے سرمایہ دار نے انہاں دے تا بال قرآن تو آندے ہی نہیں نا۔ اللہ اکبر۔ ایک بڑی سونی گل آج صبح میں کلپ میرے والے ایک آیا، باؤستار صاحب نے بھیجا، بڑا کمال کلپ، کہنے والا پروفیسر طاہر القادری، انہیں کہا یہ بھی وجہ بن گئی ہے کہ اس قرآن نو پڑھن والے امیر لوگاں کھاندیاں پیندیاں نے قبول نہیں کیتا، غریباں دے بالاں نے پڑھ لیا، وہ غریباں دے بال پڑھ کے پھر انہاں کولو یہی کر کے تنخواہاں لے کے کی انہاں دین بیان کرنا ہے تے کی انہاں حق گوئی دا اعلان کرنا ہے۔ اس وجہ تو بھی دین نو کمزوری آئی ہے۔ اللہ اکبر۔ تو قرآن نو اے بھی سازش ہے کہ قرآن والے لوگوں نو کمزور رکھیا جائے، کافر یہودی دی یہ بھی سازش ہے۔ انہاں نو مسکین ہی رہن دیو، وہ ایسی عادت بنی ہے، ایسی عادت بنی پوری قوم دا ذہنی بن گیا کہ انہاں نو مسکینی دی زندگی گزارنی چاہیے، لاوارسی دی، مجبوری دی۔ اللہ اکبر۔ وگرنہ قرآن ایک ایسی کتاب سی جنہ لوگاں نے قرآن تے عمل پیرا ہوئے نے، قرآن تے غور کیتا وے، انہاں دی اللہ پاک نے دنیا بھی سوار دیتی ہے تے آخرت بھی سوار دیتی ہے۔ تو معرض یہ کر رہا ہاں کہ مشرکین مکہ بھی اس توجہ کرے تو تک میری آواز جائے گی، تسی سپیکر نہ ویکھو۔ قرآن مجید فرقان حمید وہ کیوں نہیں سنتے؟ انہوں نے کی تکلیف سی؟ ساڈے طرح سنی جاندے تو وچے اپنی مرضی کیتی جاندے، وچے قرآن دی کو من لی کدے اپنی مرضی کر لی جویں اسی کام کیتا ہے۔ لیکن وہ سمجھدے سن کہ جے انج سن لیا تے غور کر لیا، اس قرآن دے اندر تاثیر موجود ہے، یہ قرآن اپنا اثر ضرور رکھ دے۔ بڑے بڑے اکھڑ دماغ بندیاں دے دل و دماغ دے اندر اس قرآن نے انقلاب برپا کیتا ہے۔
اس قرآن نے جس طرح اللہ پاک دی وحدانیت دا تذکرہ کیتا ہے، انہاں دے لات اور منات باقی بقایا نہیں سن بچدے۔ وہ کہندے سن اونج چلو قرآن پڑھ لینے ہاں۔ میں کئی دفعہ اے واقعہ عرض کیتا ہے قرآن مجید 11ویں پارے چ، توجہ کریا جے۔ فرمایا قال الذین لا یرجون لقاءنا ائت بقرآن غیر ھذا او بدلہ قل ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی ان اتبع الا ما یوحی الی انی اخاف ان عصیت ربی عذاب یوم عظیم۔ حضرت شیخ او آندے سن لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ اے قرآن محمد دی زبانوں نہ سنیا جے، نعوذ باللہ ثم نعوذ باللہ۔ اللہ نے کیا قرآن سنو گے تے کامیابیاں پاؤ گے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تے انہوں نے کی سوچیا وے، ایک دن سوچ سمجھ کے ایک پرے بن کے نبی پاک کو لائے نے تے آن کے انہوں نے سارے وس کٹن تو بعد آخری التجا نبی پاک کو لے کی دیے، ایت بقرآن غیر ھذا او بدلو۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، اے جیڑا قرآن اللہ 11واں پارہ صحابہ کہندے نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول سامنے آگے وہ مشرکین مکہ جنہ دے اندر اتبا شیبہ جیسے بندے موجود سن، ہن حضور دے سامنے آ گئے تے اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو چہرہ ایڈا حسن و جمال والا عطا کیتا سی، حسن و جمال دے پیکر بنا کے بھیجیا سی۔ اینا روب تے دبدبا نبی پاک دے چہرے پر انوار دا، پچھوں پروگرام بنا کے آئے نے جو نبی پاک دے سامنے آئے نے، پھر کسی دی جرت نہیں پیندی گل کری۔ صحابہ کہتے ہیں ایک دوجے نو انج کونیاں لاندے تو کر اللہ اکبر۔ تاں ہی تو ساڈا شہر کہندا ہے وہ کیویں گل کر سکتے سن کہ اللہ دے کے جمال آقا نو اوے سارے جگ تو حسین بنا چھڑیا، اوے جاواں صدقے میں حسن آقا تو نی جیس شمس و قمر شرما چھڑیا، اور رب بدر منیر بنایا اوے نالے لگب سراج عطایا اوے اللہ بھیج کے کملی والے نور سارے جگ دا اندھیرا مکا چھڈیا۔ اور سونیاں بلیاں میری جناب دیاں نے جویں پتیاں نے سرخ گلاب دیاں، اور سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے ہی چانن لا چھڑیا، اور زندگی پاک بے داغ جوانی اور سونا مکھڑا تے آنکھ نورانی نی اینا اکھیاں نو لوڑ نہیں سرمے دی، نی اینا اکھیاں نو لوڑ نہیں سرمے دی، رب آپے ہی سرما پا چھڑیا۔ آندھے نے گھروں آئے نے بڑے ماچے بن کے نبی پاک دے سامنے آ گئے، جرت نہیں پہنی، پھر ایک نے جرت کیتی انہاں دو گلاں کیتیاں نے تے اللہ نے انہاں دی گلاں قرآن چ ریکارڈ کر کے سانو دے چھڑیاں نے تے اے تانوں میں او سنا دینا۔ ایڈی پرانی گل آندے نے اے دے قرآن غیر ھذا، اے محمد صلی اللہ علیہ وسلم پترا اسی تیرے وڈیرے ہاں، تیرے لگ دے لانے ہاں، ساڑیاں چٹیاں داڑیاں ول ویکھی تے ساڑیاں پگاں ول ویکھی،
ساڈیاں بدیاں چھڈدا کوئی نہیں، اسی پرے پنچایت دے فیصلے کرن والے چودھری کٹھے ہو کے آئے ہاں، تے پترا اسی تیرے پیو دادے دے ہانی ہاں، ساڈی گل سٹ نہ پاویں، جے تو ساڈی گل من لویں تیرا ساڈا رولا مک جائے گا۔ حضور فرماندے نے وڈیریو دسو کیڑی گل ہے؟ کہندے نے ایت غیر ھذا، اے جیڑا قرآن ہے انج کرو ساڈی من لو رولے مک جان گے، اے قرآن اللہ نو واپس کر دے وہ تے غیر ھذا، ان دے متبادل کوئی اللہ کولو ہور قرآن لے آؤ۔ ایک ہور مجمع دے اندروں بندہ بول کے کہندا ہے اگر اے نہیں تے او بدلو، کیوں جی جی ترجمہ سارے ہی انج کیتا ہے، او بدلو ان دے وچ کوئی تبدیلی پیدا کر دے، وہ اگلیاں آیتاں چک کے پیچھے لے جاؤ، پچھلیاں اگے لے آؤ، ہل چلاؤ سہاگے مارو بلڈوزر پھیر دے، وہ شکینے ہوندے رہن سانو کوئی اعتراض نہیں، اے قرآن نو چوم دے رہن سانو کوئی اعتراض نہیں، اے قبراں تے قرآن پڑھ دے رہن سانو کوئی اعتراض نہیں، اے بندے مارن واسطے مسلمان قرآن پڑھ دے رہن سانو کوئی اعتراض نہیں، اسی تو بندے مارن لی قرآن رکھے نا، اور نہیں دسو خاں آدھے جب بڑا پڑھیا لکھیا دور آ گیا جی، تو جدو کوئی بیمار ہوتا ہے 2-3 دن وہ تکلیف جو ہوئے تو پھر کہتے ہیں چلو پھر بیبیاں دنیا جان تو سیاحیاں ہوندیاں وہ آدھے چلو پھر کر دیو شروع سورت یاسین اللہ اس مورد، سورت یاسین پڑھی جا رہی جی کی اوے قرآن دا زندگیاں عطا کرن واسطے آیا ہے کہ بندیاں نو مارن واسطے آیا ہے؟ اے دا زندگیاں دے اندر خوبصورتی پیدا کرن واسطے قرآن آیا ہے۔ انہیں سمجھا کہ سورت یاسین پڑھیے تو بندہ مر جاندہ ہے، کسی نو بننے لانا ہوئے نا تے سورت یاسین پڑھو، اللہ اکبر، تے بیبیاں تو پھر قربان جائیے، سیانی تو سیانی ود سے اللہ ماشاءاللہ، سیانیاں بیبیاں دنا بیبیاں دی ساریاں دی نہیں میں گل کرتا کہ بیبیاں میرے دوالے ہو جا، وہ جو 2000 اگوں انہاں دے گھروں لگیاں آندیاں نے تے 2000 انہاں دے گھر نو جاریاں ہوندیاں نے، وہ جڑیاں انہاں دے گھروں ہو کے آندیاں نا وہ آندیاں سناؤ کی حال نے، آ جاؤ واپس، پڑھی جاندے نے، شروع کر دیتی نے سورت یاسین، آ جاؤ واپس، کر دیتا نے قرآن شروع، آ جاؤ مک گیا کام بس، آ جاؤ واپس، اور جھٹ تک آپ اعلان ہو جائے گا، لے ایڈیاں سیاحیاں نے پڑھائی شروع کر چھڑی نے، ہن جان دا فائدہ کو نہیں، آ جاؤ پھر ایک باری چل دیاں جھٹ ٹھہر کے، اللہ اکبر، او قرآن اللہ اکبر، کیسا قرآن اللہ پاک نے سانو کامیابی دا ہتھیار عطا کیتا ہے، جن دی قدر و قیمت دا پتہ ہی نہیں مسلمان نو، انہوں نے تاں ہی کیا سی کہ جدو سمجھ کے دی آ جاتا ہے نا پھر حال چل مچا چھڑتا ہے قرآن، ایت بے قرآن غیر ھذا، اے قرآن اللہ نو واپس کرو۔ اچھا پھر حضور سن رہے ہوں دے کیا وہ سما ہوئے گا، کیا ادو صورتحال ہوئے گی، نبی پاک سامنے ہون گے تے پگاں والے ادھر بیٹھے نے 10-12 پنڈت تے وہ گلاں کر رہے ہیں محمد صلی اللہ علیہ وسلم ایت بے قرآن غیر ھذا، اے قرآن جڑا وے نا کی کرو، اے اللہ نو واپس کر دے، وہ غیر ھذا اندے متبادل کو ہور قرآن رب کولوں لے آو، تے اے نہیں جے کرنا تے او بدلو اندے وچ تبدیلی پیدا کر دے، وہ لے انہاں 2 گلاں کر لیاں جے، ہن نبی پاک دا جواب 5 منٹ رہ گئے بس، نبی پاک دا جواب تانوں سنا کے بات ختم کرا، انہوں نے 2 گلاں اپنیاں کر لیاں نے، ہن او محبوب پیغمبر بولن لگا جڑا اپنی مرضی نال نہیں بولدا او بلاوے تے بولدا ہے،
اللہ نے پھر بلایا جبریل، فرمایا جی رب جلیل، فرمایا جاؤ میرے محبوب پیغمبر نو جا کے قرآن سنا دیو، پیغام دے دیو، انہاں نو گج وج کے اعلان کر کے کہہ دیو، قل کہہ دیو انہاں نو، قل ما یکون لی بدلہ من تلقاء نفسی۔ اللہ پیا خواندا وے، پیغمبر دی زبانوں اعلان پیا کرو آندا وے، اے قرآن دس دا 11واں پارا اپنے گھر جا کے پڑھ لیا جے، قل ما یکون لی انو بدلہ من تلقاء نفسی۔ شیخ عبدالحمید صاحب تشریف فرمانے پوچھ لیا جے کہ میں کوئی فرق والی گل تو نہیں کرتا، قرآن تو ہٹ کے کوئی لفظ ہوئے؟ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جم جم جوانیاں مانے سونیا، تینوں امام الانبیاء بھی بنایا وے، شفاعت دا بھی تینوں ہی حق عطا کیتا وے، تیری انگلی دے اشارے نال جنت دے دروازے کھل جان گے، شاناں تیریاں بڑی نے، مقام تیرا بد بڑا وے، لیکن انہاں لوگاں نو یہ گل دس دے کہ قانون اللہ دا وے، اللہ دے قانون وچ کوئی مداخلت نہیں کر سکدا، انہاں نو کہہ دے وہ انو بدلہ من تلقاء نفسی۔ او خبردار میرے کولو میرے وڈیریو مطالبے کرن والے ہو، ان دے اندر انو واپس کرن دیاں بھی طاقتاں میرے کول کوئی نہیں، دین دے اندر تبدیلیاں کرن دیاں بھی طاقتاں کوئی نہیں۔ ان اتبع الا ما یوحی ان اتبع الا ما یوحی الیہ، میں تو وہ کچھ تانوں دسنا میں جو اللہ نے میرے وال بھیجنا میں۔ پھر کہندے نے چلو انج کرو، تسی اے نہیں کر سکتے، حضور فرماندے نے اللہ نے اخوایا وے سونے محبوب پیغمبر گج وج کے کو انہاں دے نال انہاں دا لحاظ کوئی نہیں کرنا، انہاں نو کہہ دیو نہ واپسی کرا سکنا وا نہ تبدیلی کر سکنا وا، اے ہوئی قرآن رہنا جے، تے ہوئی محمد جوان رہنا جے صلی اللہ علیہ وسلم۔ نہ قرآن دے اندر تبدیلیاں ہوندیاں نے، نہ محمد دی زبان دے اندر تبدیلیاں ہوندیاں نے۔ اللہ اکبر۔ پھر کہندے نے کہ چلو انج کرو، ہور تاں کچھ نہیں، تسی ساڈے اپنے رب نو اے ساڈی طرف عرضی پیش کر دیو، انہاں نو کہہ دیو یا اللہ، اللہ اکبر، اے ہے مطالبہ کر دے نے، اللہ من لوے تے من لوے، نہ منے تے اسی تواڈے تے راضی ہاں۔ اللہ اکبر۔ آخری جھک مار دے نے، جویں چودھریاں کول بندے جاندے نے، چودھری صاحب کم کر دیو، وہ کہندے نے بڑا اوکھا کام اے نہیں ہونا، تے کہندے نے انج کرو تسی ایک واری کہہ چھڑیا جے، ہو جاوے تاں وی ٹھیک ہے، نہ ہوے تے تاں وی ٹھیک۔ او کہندے نے ایک واری رب دے سامنے عرضی پیش کر دیو، اگر رب کر دے وے تے ٹھیک ہے، نہ کرے تے محمد تیرے سر تک اسی راضی ہاں۔ اللہ پاک نے اپنے پیغمبر کولوں ایندا بھی جواب دعایا وے، حضور کی فرماندے نے شاناں تے عظمتاں کنیاں نے محبوب پیغمبر دیاں، اللہ اس کائنات دے آئے نے، آدم دی نابت لے کے آئے نے، نوح دی استقامت لے کے آئے نے، یعقوب دا حسن لے کے آئے نے، یوسف دا حسن لے کے آئے نے، زکریا دا ذکر لے کے آئے نے، وضحا دا چہرے لے کے آئے نے، ایوب دا صبر لے کے آئے نے، علم نشرہ دا سینہ لے کے آئے نے، ما ذاق البصر وما طغى دیاں سونیاں اکھیاں لے کے آئے نے، وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے
کے آئے نے، نون والقلم دا نک لے کے آئے نے، مزمل دی کملی لے کے آئے نے، مدثر دا صحرا لے کے آئے نے، وما ینطق عن الہوا دی سونی زبان لے کے آئے نے، شان آئینیاں نے تیرے میرے محبوب پیغمبر دیاں، لیکن اللہ دے سامنے عاجزی دے انکساری دی انتہا کر چھڈیے۔ محبوب پیغمبر نے تینوں مینوں سبق دیتا وے، تینوں ماڑا جا کونسلر بن جاوے تیرا دماغ خراب ہو جاندا ہے، مارا جا پیڑا جا سپاہی لگ جائے تیری بولی بدل جاندی ہے، اللہ اکبر تو تھانے دار لگ جاویں تیریاں حرکتاں بدل جاندیاں نے، تیری گفتگو غلیظ بن جاندی ہے۔ اللہ اکبر، اللہ نے جہان دیاں سرداریاں عطا کیتیاں نے، دونوں جہان دیاں سرداریاں نے۔ حضور کی فرماندے نے انی اخاف، آئے آئے اللہ اکبر، انی اخاف، حضور فرماندے نے مینوں ڈر لگدا وے، مینوں اپنے رب کولوں ڈر لگدا وے، تو تا ڈردا ہی نہیں دن رات نافرمانیاں دے اندر۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اگر میں تواڈے کہن دے خالی رب کول تواڈی عرضی پیش کر دیواں تے انی اخاف، میرے وڈیریو لگ دیو لانیو مینوں ڈر لگدا وے، ان عصیت ربی عذاب یوم عظیم، کتے اس وجہ تو میں کل قیامت والے دن رب دے عذاب دی گرفت وچ نہ آ جاواں۔ اللہ اکبر، اے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں اے یہ قرآن مولوی بھی دھیانے لائی رکھتے ہیں زیادہ تر بندیاں دی لکھیاں کتاباں دے، اے مسلماناں دا نبی پاک دی سیرت دی کتاب بھی قرآن، سورت دی کتاب بھی قرآن، دنیا اور آخرت دیاں کامیابیاں بھی اس قرآن دے اندر۔ اللہ سانو ان دے اندر غوطہ زنی کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ ٹائم تھوڑا ہے، موقع کا ٹائم، اے قرآن حضرت میں کہنا ہونا کہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن ہی پڑھیا سی نا، سنیا سی نا، ہمشیرہ دے بینوئی کو چند ایتا سورہ طٰہٰ دیاں سنیاں علماء کو سن دیو، واقعہ میں سنانا نہیں چاہتا۔ پھر ان آیتاں نے ایسا انقلاب برپا کیتا، ہاں پھر دل دی دنیا بدل گئی، پھر ان دی نقشہ کشی انج کسی نے کیتی ہے۔ ایک میرا بھائی اج کہہ رہا سی، میں یار بار بار ہزار دفعہ ایک گل سنائی دی، کہنے لگے کئی گلاں ایسیاں ہوندیاں نے انہوں نے ہزار دفعہ بھی کریے تاں بھی انہاں وچ لطف ہوندا ہے، کیسے کوئی کلام ہی ایسے ہوندے نے۔ تے نقشہ کشی کیتی ہے فاروق اعظم دی، آندے نے تمہیں بائیو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، دعاؤں کا جواب آیا۔ اللہ اکبر، وہ آیا ہے تو آنے دو، بچا دو پل کے راہوں پہ، وہ پہلا سا نہیں لگتا، کرو نہ شک نگاہوں پہ، وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا، خدا کا انتخاب آیا۔ حضور فرماتے اللہ اکبر، آنے نے شجاعوں کا شجاع، شجاعت نے سلامی دی۔ آن والا بھی بہادر سی تے محبوب پیغمبر سب تو زیادہ بہادر سن۔ کہندے نے شجاعوں کا شجاع،
شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا شرافت نے سلامی دی، جبر ٹوٹا مٹی ظلمت عدل کا آفتاب آیا، عدل کا آفتاب آیا۔ حضور پوچھتے ہیں عمر سے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے۔ اللہ کیا سما ہوئے گا یار، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے، سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا، جو لے کر تو کتاب آیا۔ اللہ اکبر۔ آندھے نے فلک جوما زمین جومی، میرے دین پر شباب آیا، کھلے اسلام کے غنچے گلوں پر بھی نکھار آیا، تمہیں بھائیو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، دعاؤں کا جواب آیا۔ حضرت عمر فرماتے ہیں حضور میرے اسلام لانے سے کو چھپ کر عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، کفر کا جو نواب آیا، میرے اسلام لانے سے کو چھپ کر عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، کفر کا جو نواب آیا، تیری آرا مقدس پر وہی تائید لاتی تھی۔ پھر وہ عمر بنے انہیں زمین تے نبی پاک نو مشورہ دیتا ہے تے اللہ پاک نے انجی قرآن بنا کے نازل کر دیتا ہے۔ کہتے نے تیری آرا مقدس پر وہی تائید لاتی تھی، تیری عظمت نرالی پر نبوت مسکراتی تھی، تجھے فاروق اعظم کا رسالت سے خطاب آیا، رسالت سے خطاب آیا۔ کہتے نے تیرے نغمے کو جب لکھنے قلم طاہر اٹھاتا ہے، تیرے نغمے کو جب لکھنے قلم طاہر اٹھاتا ہے، تیرا جب نام آتا ہے قلم بھی جھوم جاتا ہے، قلم بھی جھوم جاتا ہے۔